تہذیب کے انڈے ہیں گندے الیکشن گندے انڈے آن لگے نے گندے انڈے بھاویں پیر رکھے ککڑی تھلے بھاویں ملا رکھے بھاویں کوئی رکھے پچھو بندے بچے گندے ہی جم سکتے نے اٹھا کر پھینک دو باہر گلی میں نئی تہذیب کے انڈے ہیں گندے الیکشن ممبری کونسل صدارت بنائے ہیں خوب آزادی نے پھندے میاں نجار بھی چھیلے گئے ساتھ نہایت تیز ہے یورپ کے رندے گل سمجھو ادھر ویکھ ادھر ویکھ ہائے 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 میں گل کرن لگا ملتان کیتی تانوں سنانا توجہ عورتاں جتن عورتاں جتن جت کے کتھے جاندیاں گل سمجھی وہ گل کراں گا جڑی سامنے ویکھاں گے بیبییاں جتن شالا دی جت جان جتیاں تے پہلو ہی نے ساڈے تو جے جتدیاں نہ تے میدان وچ جی جنہاں کول ہریاں سن انہاں دے گھر وچ سن شالی دے گھر وچ سن ہن جتیاں تے میدان توجہ ذرا جت گئی تے کتھے لگی جاندی ہے سفیر بن گئی امریکہ دی سفیر بن گئی انڈیا دی اوتھے جاندی ہے اوندے بی بی سانو تے ملن دا سواد نہیں ہوندا سی تے جفی پا کے ملدے ہیں اخباراں ویکھو ذرا فوٹواں ویکھو فلماں ویکھو بڑیاں بی بی سانو اے سواد نہیں ہوندا ہن ایمان نال دسی او جت کے تے امریکہ دے کافر دے نال اٹھے بیٹھے کافر دے نال جفی پاوے تے ملا آکھے اما عائشہ دا حوالہ ہے ایمان نال دس ہوئے ساڈے نال دے ہور کافر کیڑے جمن گے کہ ایڈے کتے کام نو رسول دے گھروں ثابت کرنے تے ہاگلے کہنے گستاخ کوئی ہور ہونا دس ہوئے دے نال دی رسول دی بے عزتی ہور کیڑی ہونی ہے تسی بارڈر دے نال بیٹھے ہو کسے کھتری ہندو نو سدو اونوں مناظر وکھاؤ منظر وکھاؤ اونوں آکھو جنوں محمد رسول اللہ کہندے نے انہاں دے گھر دے اے کردے سن انہاں دے پیچھے صحابہ اے کردے سن انہاں دیاں صحابڑا اے کردیاں سن اگر ہندو تسلیم کر جاوے میرا نک وڈ دے بولو مرو آپ نہ مرے ہوندے تے ایتھے لعنت پہنچنی سی بغیرتی دی ہن ادھر ویکھ ہائے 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 سید زادیاں بھی کھلار چھڈی سید زادیاں کھلار چھڈی میں پھر ایک سوال کیتا ہے میں تواڈے تے بھی کرنا دسو اگر میں آکھاں کہ رسول اللہ مولا علی مشکل کشا سیدہ خاتون جنت سید زادی دے اس کم تے ملان دے اس کام تے راضی نے منو گے ہاتھ کھڑے کرو جڑے آندے راضی نے یار ایویں چو اگر تساں کنڈ پچھوں کچھ گل خلاف کیتی تے خدا رسول ویکھ رہے ہیں ہن ہاتھ کھڑا کرو کہ عورتاں نو اے جو کچھ کیتا ہے اے تے اللہ رسول راضی نے اے نبی سونا راضی ہے اے مولا علی راضی نے بولدا نہیں
اچھا سچی دسیا جی، سچی دسیا جی، سچی دسیا جی، یہ خوشی نال کھلاریاں نے، شریعت نال کھلاریاں نے. کیا پہلا اساں بیان نہیں سا کرتے کہ وہ قوم کبھی کامیاب نہیں ہوتی؟ بخاری کہتی ہے وہ قوم کبھی کامیاب نہیں ہوتی جس نے عورت کو اپنا پیشوا بنا لیا، وہ کبھی کامیاب نہیں ہوتی. لا یفلح قوم امروا امرهم امراتا. ابو بکرہ راضی، ابو بکرہ صحابی پاک کی یہ روایت پتہ ہے کس وقت، پتہ ہے یہ کس وقت انہوں نے بیان کی تھی؟ بولو پتہ ہے؟ کوئی نہ دسا. جسے اما عائشہ نو ساڈا تے مڑ پھکا نہ رہیا، جسے اما عائشہ نو حضرت طلحہ تے زبیر صلح کراؤن واسطے اونٹ دے کچاوے اتوں بند ڈولی وانگو کمرے وانگو اونٹ دے ہودج وچ بٹھا کے صلح واسطے لے گئے نے. تسی اما جی جے چلو صلح کراو. انہاں فرمایا ابو بکرہ نے میں تے نہیں شریک ہو سکدا. کدھے آخیا کیوں؟ فرمایا میں نبی تو سنیا ہے جنہاں عورت نو اپنا وڈیری بنایا وہ کدی کامیاب نہیں ہوے گا. نبی دا صحابی اما عائشہ دا صلح کراؤن واسطے وڈیرا بن کے جانا وہ گوارا نہیں کرتا، نبی دی حدیث کے خلاف سمجھتا ہے. اور اما عائشہ بھی جدو باپ اسلے بھول گئیاں بعد توبہ کی تھی اور ہمیشہ روندیاں رہیاں میرے کو ایک غلطی ہو گئی ہے میں کیوں کر کھڑی ہوں. اور میں پوچھنا وا اما عائشہ اگر وڈیری صلح کراؤن واسطے بنے اے تے نبی دی حدیث کے خلاف ہے. مسلمان دی دھی بہن ٹر کے پتہ نہیں کتھے فوٹو لواوے کتھے جاوے ملا نو حدیث کے مطابق فرماوے. ملا نو ذرا بھی شرم نہ آوے. وہ بول دے ہو کہ نہیں؟ اچھا ہن میں پوچھنا یہ شریعت نے آکھیا ہے شریعت دا حکم سی تاں کھلاریاں یا کوئی ہور مجبوری آندے نے سیاست وچ حصہ نہیں لے سکتے جب تک 15% یا 5% پتہ ہے کوٹا بھی بڑیاں کا نہ ایویں بولو بولو بولو. اگر یہ شریعت دا حکم ہے تے پہلو حدیثاں کیوں سنائیاں جاندیاں سن؟ تے جے اے شریعت دا حکم نہیں تے سیاست نے مجبور کر کے عزتاں کٹا کے تے سانو بے ضمیر بنا لیا ہے تے پھر سچی گل نہیں. او جڑا لکھیا ہے کہ پیسے ادھروں آوندے نے تے پھر ضمیر وکدے نے تے من منشا دی سیاست ایتھے امریکہ دی چل دی ہے. کیا ایتھے محمدی سیاست ہوندی تے مسلمان عورتاں باہر رلدیاں یا مسلمان عورتاں نبی دے صحابہ دیاں بیبییاں وانگو گھر بیٹھ جاندیاں؟ بول دے نہیں جی. ہن دس اگر اتنے ساڈا کلندر اقبال بولے تو پھر گل صحیح ہے. فرنگی یہودی سیاست دین دی دشمن ہے. جڑا ادھر آوے گا دین جاوے گا، دین تے آوے گا اے جاوے گی، اکٹھیاں ہو سکدیاں. میں تے چلیا سا دین لیاون واسطے میرا اپنا ہی ٹر گیا ہے. ایک گل کدھر گئی یار اپنا کیویں ٹر گیا؟ میں تے دوجا گل اور ایک گل اتنے کراں چلی دنیا ایمان نال مر گئی قوم ساڈی. اساں بھی مر گئے کٹھے مرے تے ہن اٹھان جوگا کو ہے ہی کوئی. جدو ساڈے لیڈر جڑے نے ساڈے آ ملک دے سربراہ جڑے نے وہ مایوس نے کہندے نے سانو کوئی شے بچاؤن والی دسدی کہندے نے نہیں دسدی تے مڑ کسے بولدا نہیں. میں تواڈے تو اتنا پوچھنا کہ اے ملک جڑا سیاست جڑی ہوندی اے آئین دے خلاف کوئی ہو کے تے سیاست کر سکدا؟
پاکستان دے آئین دے خلاف ہو کے کوئی سیاست کر سکتا ہے؟ آئین دے مطابق چلتا ہے تے سیاست ہوتی ہے نا. اب بولو بولو بولو. ایویں آئین دے مطابق چلتا ہے تے سیاست ہوتی ہے. ہن میں پوچھنا آئین اسلام ہے یا کفر ہے؟ میں نہیں فیصلہ کرتا نا، میں کدی نہ ہاں کروں. میں صرف اتنا کہنا کہ دو ہی شکیں بنتی ہیں، آئین یا تو اسلام ہے یا کفر ہے. اگر اسلام ہے تو ساری جماعتوں کے پاس جنت ہے. کیونکہ اسلام تو ہر کسی کے پاس ہے. آئین اگر